عدت اللہ دے گھر چ تشریف فرما. کوئی کہے گا میں دکان دا افتتاح کیتا، کوئی کہے گا میں سلمے دا افتتاح کیتا، کوئی کہے گا میں زمین دا افتتاح کیتا، کوئی کہے گا میں فرنچائز دا افتتاح کیتا. مگر لاہوریو تسی قیامت نو اس فخر نال کہو گے اللہ اسی تیرے گھر دا افتتاح کیتا سی. کی نام ہے بھائی دا جنہیں جگہ دیتی؟ ناصر محمود شامی صاحب، بشارت صاحب، انہوں دے ہور ساتھی. میں سلوک کرنا ہے تو نہ اینی قیمتی جگہ اللہ دے گھر نو وقف کیتی ہے. میرے بھائی حاجی رفیق صاحب دے صاحبزادے میرے یار، علماء نہ بڑا پیار کرنے والا بندہ بھائی عبدالرؤف مغل صاحب، بھائی اس مسجد دے سرپرست نے. حاجی عبداللطیف صاحب اور دیگر دوست احباب، میرے بھائی چودھری محمد عارف صاحب مان برکے چ بھی اللہ دے گھر دی خدمت کر رہے، ایتھے بھی خدمت کر رہے. تو میں دعا کرنا ہے اللہ پاک سب دانا قبول فرمائے. میرے بھائی محسن عارف صاحب اور بھائی چودھری عارف صاحب اور دوست احباب، اس سب دا آنا اللہ قبول فرمائے. اس مسجد چ بیٹھنا اللہ قبول فرمائے. قسمت والے لوگ نے جڑے اللہ دے گھر چ جمع. میں چاہنا سا کوئی 10-15 دن مہینہ ٹھہر کے افتتاح ہوتا. گرمی بڑی ہے، اللہ پاک موسم صحیح کر دیتا ہے. اور خالد جو ہے محمدی صاحب جی شہر والی مسجد اے سی لوائے نا، انشاءاللہ اتنے بھی اے سی لگن گے کبو انشاءاللہ. تو مجھے کام بڑا اوکھا ہے. امیر بندے نا مسجد کی انتظامیہ نو فسا دے اے سی لوا کے نا، تے بل تے پھر محلے والا ہی بھرنا ہوں. امیر بندہ تے ایک بار پیسے دے کے اے سی لوا دینا. ایک پنڈ میں گیا تقریر کر، انہوں نے میں آخیا مسیت والوں بھی سناؤ سخی جے، کہندے نے اے سیاں نے ساڈا بیڑا گرک کر دیتا ہے. میں خیر کہندے نے جنہیں لوا کے دیتے نا وہ ہر نماز تے آندا ہے یہ ہر نماز تے چلتے رہنے چاہیے. جنی دفعہ آندا ہے نا اہی انہوں کہنے بھائی تو اے سی پٹ کے ہی لے جا، اینا بل کون دے. تو میرے بھائیوں یہ مسجداں دے نظام چلتے رہتے. یہ کچھ چلا نہ نال ذرا اے چلائے بھائی صاحب ادھر. اللہ پاک آنا قبول فرمائے. حاجی عبداللطیف صاحب میں اتنے آ کے ویکھیا تو میں آخیا یار حاجی صاحب نہیں آئے. تو فون کیتا حاجی صاحب پہنچ گئے نے. یہ رام گڑھ والی مسجد نا مفتی صاحب والی وہ بھی سرپرست، میری والی مسجد دے بھی سرپرست. پھر اگر اشرف قمر صاحب والی مسجد وہ بھی صدر. تو 4-5 مسجد حاجی نے سانبیاں کلے. اللہ پاک قبول فرمائے. ایتھوں والی مسجد دے بھی سرپرست. اللہ پاک سب دا خاتمہ بالخیر فرمائے. مولانا عبد الرحمان زاہد صاحب اندر آ جان تے جے گرمی لگتی تو پھر باہر ہی بیٹھے رہو، سخی چنگے جے. اللہ سب دا آنا قبول فرمائے. میرے بھائیوں یہ مسجد کسی فرقے دی نہیں. شامی صاحب نے یہ مسجد اللہ دے دین نو بلند کرنے واسطے بنائی. یہ سارے محلے دی مسجد ہے، ساری کلونی دی مسجد. اور یہ سانو لفظ ختم کرنے چاہیے نے ساڈی مسجد ہے، ساڈی مسجد ہے. میرے بھائیوں اس ملک چ گرجے بن سکتے ہیں، مندر بن سکتے ہیں، گردوارے بن سکتے ہیں، تے پھر مسجداں تے بننیاں چاہیے نا. تے مسجد چ کدی رکاوٹ نہیں پاؤنی چاہیے. جڑا بندہ اللہ دے گھر نو بے باد کرن چ اگے ہوندا ہے نا بھی میں مسجد نہیں بنن دینی. میرا اج پیغام نوٹ کر لوے، قیامت نو جدوں آواز وجنی ہے نا اللہ کہنا ہاں بھئی تو مجرمہ چ کھڑا ہے. کوئی کہے گا مولا کریم میں راہ ڈکیا، کوئی کہے گا میں کسی دا گھر ڈکیا، کوئی کہے گا میں کسی دی گڈی ڈکی، کوئی کہے گا میں رائی ڈکے، کوئی کہے گا میں کسی غریب یتیم نو لٹیا. مگر جدوں مسجد روکن والے دی واری آئے گی نا
اے شرمندہ قیامت نو اپنی زبان تو کہے گا اللہ میں تیرا کار بنن تو ڈکیا سی روکیا سی. دس اس دن پلے کی رہے گا جڑا مسجد کی بربادی چ بندہ قدم رکھتا ہے نا ویرو. مسجد جان کے اگر کوئی بندہ انا بازی کر بھی لے تو جھک کے لنگ جیا کر انہوں کہ بھائی میں اس گھر کی بربادی نہیں چاہتا یہ گھر مینو آباد ہی سونا لگتا ہے. کنے بندے وعدہ کر دیو جتھے بھی کسی مسجد ہوئے گی پنڈ چ اسی وہ آبادی واسطے دعا کران گے. چکو چکو ہاتھ کھڑ جلدی کرو جلدی. ماشاء ماشاء یہ کسی فرقے دی مسجد نہیں اللہ رسول دے من والے آندا ہے کار ہے یہ اللہ دی عبادت ہوئی. جڑے عرض کرنا چاہ رہے ہیں امام علی مقام حسنین دیوانہ جان ماننے والوں علی کا گھر بھی کیا کر ہے وہ جس گھر کا عارف بچاؤ جسے دیکھو وہی شیر خدا منہوم ہوتا ہے. محرم دا مہینہ مسلمانوں اس کرنا چاہ رہا ہوں آل نبی ماننے والوں 15 محرم میں اور میں آل اطہار دا ذکر کیوں نہ کروں. کون کہتا ہے کہ صحاب نبی آل نبی نو نہیں مان دے. آؤ میں 10 جواں اسی شہدائے کربلا دے من والے اسی اونو محمد نو مظلوم مننے ہوں حسین دی شہادت مظلوم مننے ہوں قاسم و عباس دی شہادت مظلوم مننے ہوں امام زین العابدین مظلوم نے حضرت سید علی اکبر شہید مظلوم نے شہزادہ علی اصغر مظلوم نے شہدائے کربلا مظلومہ میں کربلا آل رسول دا ذکر خیر کرنا آیا میں اس بستی والے دشن واسطے آئے کہ آل محمد دے وفاداروں دی مسجد ہے اے آل محمد دے چوکیداروں دی مسجد ہے خاندان رسول دے محبان آل بیت دی مسجد ہے خاندان رسول دے من والے دی مسجد ہے. ساڈا قاتلہ نے حسین نال کوئی تعلق نہیں بلکہ امام ابن تیمیہ رحمہ اللہ لکھے آئے جنہاں حسین کو شہید کیتا وہ بھی اللہ دی لعنت دے مستحق نے انہاں تے رب رسول دی لعنت دے جڑے حسین دی شہادت تے خوش ہوئے نے وہ بھی اللہ رسول دی لعنت دے مستحق نے جڑے خاموش رہے وہ بھی لعنت دے مستحق نے. عزیزان من اسی تے دعا کرنے ہو یا اللہ جدوں حشر نو اٹھاویں اپنے نبی دے نواسیاں دی سرداری وچ اٹھاویں سارے آمین کہو. جڑے والے عرض کرنا چاہ رہے ممدی صاحب دا بیٹا اس مسجد کی خدمت کرے گا کی نا بچے دا رومان خالد انشاءاللہ اس مسجد دے اندر دن رات ایک کر کے اللہ دے گھر دی خدمت کرے گا. پنڈ والے ادھر دام رکھے آجے دین اسلام دی شمع روشن ہوئے گی بستی پھیل دی جائے گی کلونی بن دی جائے گی مکان بن دے جان گے. یہ مسجد دے اندر بچے پڑھن گے جنہ انہوں جگہ دیتی جنہ مشورہ دیتا جنہ کلین وشایا جنہ مسجد جو پیسہ لایا لیٹر پایا دروازے لائے پکھے لائے اللہ دی قسمیں جائنٹ کاؤنٹ ہے قیامت تک گنیاں نے کیاں بن جانی ہے کہ بندے نے قیامت نو کہنا ہے مولا ماں حاضا ایک ہی ہے جڑا ایڈا وڈا پہاڑ نیکیاں دا ہے اللہ پاک فرمان گے اے تیری او نیکی ہے جڑی برکی دی ٹاؤن وچ شامی صاحب نے جگہ دی تھی اوتھے مسجد بنائی سی اس مسجد جس طرف تو اینا کیا سی ایتھے باری رکھ لو گرمی نہیں لگے گی او باری رکھ دیتی گئی. آج میں اس مشورے دا اینا ثواب تیرے لیے جمع کر دیتا ہے. اے مشورے والے دی پہاڑی ہے نیکیاں دی تے جنہیں کھڑکی لوائی ہوئے گی او دی پہاڑی کڈی ہوئے گی تے جنہیں جگہ دیتی ہوئے گی او دی پہاڑی تے کئیاں برکی دے کنجوساں نے سر پھڑ کے بہ جانا قیامت نو اوے ساڈے کول کی بن گیا یہ تے مشورے والے نیکیاں دے پہاڑ لے گئے نے تے جے اسی بھی کوئی لا لیندے اللہ دی قسم کئی بندے زندگی چ آپ بھی نہیں کھاندے اولاد لی جوڑ کے چلے جاندے نے اولاد لی جوڑ دے تے منڈے مڑ کے قبر تے بھی نہیں جاندے تے میں تانوں کہاں گا زندگی چینج دا کام ضرور کریا جے منڈا اچھا اینے بیٹھے جے جڑے تسی اپنے منڈیاں دے ہوئے مردے جے نا کیوں تایا ہاں تایا اس عمر چ بھی مرتا ہے اولاد تے ہر بندہ مرتا ہے جان دیندا پتراں تے 9 انچ دی دیوار ہوندی ہے کمرے دی
جڑے پتر نال دے کمرے چ پوچھن نہیں جاندے انہاں 5 کلے قبراں چ کیویں تر کے جان 10 کلے قبراں چ تر کے کیویں جانا ہے نہیں جاندے سال بعد بھی نہیں جاندے میں کئی قبراں مٹیاں ویکھیاں پتر بہ جا تینوں کی چمونے لڑے نے ہتھ عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم کا من اے تھوڑا جہا میرے نیڑے کر حاجی ساری واہی ڈک لی ہے حاجی میرا یار ہے ٹھیک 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 تھوڑی آئی سب بات لگے تو یار تو گانا لیا ادھر ہو جا تھوڑا جا اتنے میں تیرا ہی ڈر آتا ہے اتنے آ جا اتنے اور آ جا ادھر جڑے ورد کرنا چاہ رہا مسلمانوں جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا ماننے والوں شہداء کربلا دا ذکر سننے والوں علی کا کر بھی کیا کر ہے وہ جس کر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منعوم ہوتا ہے عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں جدو آل رسول دے ذکر دی باری آوے کون کہتا کہ اسی آل بیت دا ذکر نہیں کر دے شہداء کربلا دی پیار دا ذکر کر جاؤں کنا سینہ تے پانی بند ہوئے ایک کون حسینی اپنے نانے دا پیارا حسینی اپنے نانے دے گندیاں تے لوڑیاں لین والا حسینی اپنے نانے دی زبان چوسن والا حسینی اپنے نانے دی انگلی پکڑ کے چلن والا حسینی اپنے نانے نال پیار لے کے بیٹھن والا حسینی اپنے نانے دی محبت اندر بیٹھن والا حسینی اپنے نانے دے سینے دے لوڑیاں لین والا حسینی اپنے نانے نال پیار کرن والا حسینی عرض کردا پیٹ صافی نہ کرو جے پیپسی پیونی تے سارے نوں پیونی تے لے کے بیٹھ جا میرے مکھن سارے نوں پیپسی تے بیٹھ جا نیچے عرض کرنا لوگوں دے سامنے بے انصافی کرتے پے جے جو سانو پیونا جے انہاں پیونا جے تے پھر گل فمدی کیمرے چوندا پیا لوکی آکھن گے مولوی کڈے بے ہدایت نے لوکی ویندے پے نے کلے پیپسی رگڑی جاندے بند کر دے اگے لوکی مولویاں دے کھتے پے نے نہیں بعد چ پیاواں گے اس طرح نہیں عرض کرنا چاہ رہا میں کیمرے دے وچ آ جاندا کئی بندے مینوں فون کر دیندے ہوندے نے مولوی جی مان نہ دسو جو تساں کھادا عوام نے کھادا کی جواب دئیے اسی میرا چان نے میرا مکھن ہے اللہ یاتیاں مانو پیلو ماں شکرے جائے میرے سونے مکھنا جنے بیٹھے جے ہن ذرا گفتگو سنی والے بیت نوں ماننے والوں خاندان رسول نوں ماننے والوں کملی والے محبوب دا کلمہ پڑھنے والوں صرف میں پری ہونا سی توجہ میرے وال آل نبی ماننے والوں خاندان رسول نوں ماننے والوں کملی والے محبوب دا کلمہ پڑھنے والوں فتوحا دے چہرے والے واللیل دی ظلماں والے آزاد دے قادر والے عالم اشد سینے والے حلیمہ دے راج درارے احمد مجتبی ماننے والوں میں مغرب دا درس صدر جاتی مرا جانے تے میرے بھائیاں میں زور دا ٹائم دیندا سی پر مہدی صاحب نہ میں ضد نہیں کیتی میں کہ جنے مولوی نے سارے نوں ٹائم دو مسجد دا افتتاح ہر ایک دا حصہ پہ جاوے ہر ایک دا حصہ پہ جاوے تے عرض کرنا چاہے ذرا بات سنوانی ہے جس نبی دی یاد تے پانی بند ہوئے مسلمانوں کرنا چاہ رہے دن دن دے دریائے سید انہیں سب دیاں خوش زبانا پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا کیتی بیعت قبول یزید دینا پھر سیدیاں شانا مدنی صبر حسین دا ڈٹھا وچ کربلا میدانا علی کا کر بھی کیا کر ہے وہ جس کر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منعوم ہوتا ہے انا للہ و انا الیہ راجعون جدو سید سب محرم نو پانی باندے 8 نو سید پانی باندے 9 نو سید پانی باندے میدان کربلا اندر کیسا منظر ہوئے گا 10
محرم والے دن نان حلیم نہ رجیا نہ کر روزہ رکھیا کر اتنے پاکستان دے مولویاں دی عید لگ گئی اتنے سید دا کنبا کٹیا گیا سید دا خاندان پیاسا شہید ہو گیا اتنے میں 10 محرم ویکھیا گلی گلی دیگاں چڑھدیاں تے رجدے نے اللہ جاندا ہے تیرے گھر چ 5 مرے گئے ہون تے میں ویکھاں گا تینوں کیویں رچنا ہوندا ہے جے جان نبی دی یاد نہ پیارے تے پھر 10 محرم دا روزہ رکھ عصر والے پتہ لگے حسین دی پیاس دا کی عالم سی 10 محرم دا روزہ رکھ تینوں پتہ لگے آلے تہار دا کی درد ہوندا ہے تو 10 محرم نوں گلی گلی رجدا ہے سارا دل رجدا ہے سبیلاں لگا کے پانی پینا ہے چاہیدا تے 10 محرم نوں تو روزہ رکھے آوے 9 محرم نوں تو روزہ رکھے آوے تاکہ آلے محمد دی پیاس دا احساس ہوئے خاندان رسول دی پیاس دا احساس ہوئے اصل والے جنوے تیرے بچے بیٹھے ہوں اپنے بچیاں نوں بھی روزہ رکھایا ہوئے تیرے علی اصغر دی پیاس دا درد ہوئے تیرے علی اکبر دی پیاس دا درد ہوئے اور محمد دی پیاس دا درد ہوئے قاسم عباس دی پیاس دا درد ہوئے عرض کرتا پیا لوگوں آلے بیت دا درد رکھنے والوں جڑے کملی والے مبہور نے آلے بیت دا درد رکھے آگے کنا سجدہ تے پانی بند ہویا ہے زور ہوندے آن نہ طاقت لائی طاقت ہوندے آن جنہ زور نہ لایا بیٹھے من رضائی دنیا یوں تو پیاسے تر گئے حوض کو سردے سائی زور ہوندیا نہ زور لایا بیٹھے من رضائی دنیا یوں تو پیاسے تر گئے حوض کو سردے سائی جنہوں نے مسلمانوں آل محمد دا درد دساؤ جنہوں نے پیاسا شہید کی داوے میں کہیں کہاں گا میں بخاری پڑھی ہے جن میں لکھے آوے ایک کنجری نے کلر میں ویکھیا پیاسا بلکدا پیاوے کتے دے منہ نے ویکھیا کوئی پانی نہیں لا رہا کلر پیاسا بلکدا پیاوے انہیں کپڑے دی لاج بنائی ہے جُتی دا بوگا بنایا ہے وہ وچوں پانی کڑ کے کتے دے منہ لایا ہے آسمان تو آواز آئی ہے یہ کنجری گناہگار ہو گئے کلر دے پانی دیتا ہی بے زبان نو پانی پیایا ہی میں رحمان ہو کے تیرے درہم نہ کھاوا انہاں یزیدیاں نو انہاں شمر پلیدیاں نو کدے نال جوڑا اس دور دے پانی بند کرنے والیاں نو میں آج پیغام دینا چاہنا اینے مجمع چاہے انہاں دا نام لینے والا کوئی نہیں مسلمانوں انہاں نہ جو کنجری چنگی رہی جدا ذکر بخاری چاہ گیا کتے نو پانی پیا کے مینوں دس جڑی کتے نو پانی پیاوے او دا ذکر بخاری چاہ رہا ہے انہاں دا کی نام رکھاں جس نبی نے فرمایا ہے کہ بے زبان جانور نو ہی ذبح کرنا تو پانی پیا کے ذبح کرنا حاجی صاحب میں منظر کیویں درد رکھاؤ اب درو کیویں درد بیان کراؤ جنہاں دا نبی یہ کہے کہ جانور بھی ذبح کرنا بے زبان نو بھی پانی وکھا کے ذبح کرنا انہاں یزیدیاں دا تذکرہ کیویں کراؤ جنہاں نبی دی آل پیاسی شہید کر دیتی نبی دی آل پیاسی شہید کر دیتی دیکھ دیتے دریائے سید ان سب دیاں خشک زباناں شیر کہنا ہی سوکھا ہے شیر سننا ہی سوکھا ہے ذرا دیکھ جدو سید دے بچے بلک دے ہون گئے دن دے ایچے ایک دن بتی نہ آوے تے پورے دور چ ہڑتال آ جاندی ہے ہائے پانی مو گیا ٹینکیاں وچوں لوکی نلکے لبن لگ پیندے نے پانی مو گیا گھراں وچوں لوکی نلکیاں دے بور کراوندے نے نلکا ضرورت تے تحت کام آئے گا پر وہ سید دی پیاس تے دندی ہے عرض کردا کدی ویکھ سینا انا للہ و انا الیہ راجعون جدو سید دے بچیاں دے پانی بند ہویا کنہ دے پانی بند نانا رسول جا رہے نہیں میری بی فاطمہ دروازہ کھولنا نشادیاں دے رونے دی آواز آئی ہے میری دی فاطمہ ابو جی ابو جی ابو جی ابو جی
جنوں میرے نال وہ میرے جگر دے ٹکڑے میری بٹیا بول بابا حکم ہوئے دیئے بڑی جان معاملہ میرے ننے شہزادیاں دے رونے دی آواز آئیے دودیاں نو کنڈ کرنے والوں دودیاں دا حق بودیاں نو دینے والوں دونوں شہزادیاں نو گل نہ آیا وے آؤ وے میرے بچے آؤ تاڑا نانا آیا ہے ابو جی میرے گھر چ پانی موجود نہیں میرا نبی ہوئے اگر ہاتھ چکے تے می پوے تے 8 دن می پیندا ہے بدلا جاندے نے اگر نبی ہاتھ چک دے چند دو ٹکڑے ہو جاندا ہے اگر میرا نبی دنیا دے لوگ نبی کھارے کھوٹ لب پاوے رب مٹھا کر دیندا وے میرا نبی ہوئے اگر ڈنگیاں نو اپنا لب پلاوے رب زبان دیندا وے او نبی دے گھر چ پانی نہیں گاؤ تو رشدہ دے پیاسے پھرتے پے نہیں میرے نبی پانی منگا سکتے نہیں مگر حسین نہ محبت حسین دے درد دی تانی دنیا چ میں تصویر پیش کر رہا ہوں جدے درد نو نبی ہے نہ درد جانے اپنی گود اندر وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما یدین باغ تے مصطفیٰ نے اٹھایا وے پیاریاں بازواں تے حسین لیٹیا وے لیا میری دی فاطمہ میرے بچیاں دے اج کوٹے پاک اندر حسین لیٹیا ہے جڑے مسلمان عرض کرنا چاہ رہا ہوں انج کر کے اپنے نانے دی گود اندر انج بازواں تے حسین لیٹیا ہوئے اپنے نانے دی زبان دے قریب آ رہے نے میرے نبی نے زبان نبوت نکالی اور میں لے میرے اشلا دیاؤ اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لو تیرے نانے دل تیرا پیاس سا رہنا برداشت نہیں ہوتا جنہ دا نانا زندگی جو حسین نو زبان جساوے مسلمانوں میں کہنا ابن زیاد دنیا دا کتا جی شمر دنیا دا کتا سی یزید دنیا چے کرسی دا بکا جی جنہیں نبی دی آل دا حیا نہ کیتا آل رسول دا حیا نہ کیتا انا للہ و انا الیہ راجعون جنہ سجدہ تے پانی بند کیتا ہے انہاں دیکھیا نہیں گاؤ کلمہ پڑھ کے بھی اپنے نبی دی آل نو کر دیتا ہے جنہ دا نانا اپنے ہونٹ حسین دے ہونٹاں نہ لاوے میں جدو مدینہ پاک جاواں حجر اسود نو ویکھ کے روح پہنا مولا اینو تیرے نبی نے ایک وار چومیا ہے تے اج سارا جگ چومدا ہے مگر واہ حسین تیرے ہونٹاں تو قربان جاواں تیرے ہونٹاں تو صدقے ونجاں او میرے لال حسین میرا پیار حسین او میرا مان حسین میرا مظلوم حسین میرا سبیلال حسین مسلمان حسن کے وجہ حسین دے اوٹا دو ابن زیاد خدا تینو غارب کر دے دو کس حسین دے اوٹا دے چھڑیاں ماریاں نے کس حسین دے اوٹا دی توہین کی دیئے کنا موٹا تو پانی بند کیتا ہے حجر اسود نبی ایک دفعہ چومے سارا جہان چومدا وے حسین ہوئے جنوں نبی بار بار چومیا کرتا جی جنہوں نبی بار بار چومیا کرتا جی عزیزہ نے من عرض کرنا چاہ رہے ہمیں علی دا پیارا ہے تے فاطمہ دا چینے بیڑے وچ نانے نال کھیڑدا حسین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین مسجد وچ نانے نال کھیڑدا حسین کندی اُتے نانے نال کھیڑدا حسین سجدے وچ نانے نال کھیڑدا حسین سینے اُتے نانے نال کھیڑدا حسین گود وچ نانے نال کھیڑدا حسین مدینے وچ نانے نال کھیڑدا حسین آخر ویلے نانے نال کھیڑدا حسین علی جی دا بابا آئے تے زہرا جی دی ماں آئے اچھی کہو سبحان اللہ نہیں مسجد نہیں گونجی محبانے آلے بیٹھ بیٹھے جے آلے محمد والے بولو میں کے آواز آوے شیر خدا دے بچیاں دا ذکر شیرہ والی آواز کٹو جدو میں شیر پڑا سبحان اللہ دی آواز آوے علی جی دا بابا آئے تے زہرا جی دی ماں آئے اجے
مینوں پتہ لگے جے سید کربلا دی تقدیر تے سجدہ کر سکدا وے، پیاسا امام نماز پڑھ سکدا وے، پیاسا امام قرآن پڑھ سکدا وے، تیمم کر کے عبادت کر سکدا وے، تے اسی بھی نبی دی آل دے من والے حبس وچ نبی دی آل دا ذکر بلند کر سکتے، مل کے پہلا مسجد پہنچ جاوے، علی جی دا بابا آئے تے زہرا جی دی ماں آئے، قسمیں ٹھنڈ پاتی ہے۔ آل محمد دا ذکر ممدی صاحب مسجد کڈا حال ہے تے گونجن دیا ہے، ذرا پتہ لگے پترو پڑھنا ہے گوڑے چھڑ کے میرا مکھن بڈھے والے پھڑی گوڑے، ہاں جی ذرا ٹھنڈ پوے مسجد چ، سارے پڑھو ذرا سنو جی، آڈی آواز انج ودے جی مہنگائی ودن دئی، ہاں جی اچھی پڑھنا ذرا پیار نہ چس آوے، ہاں جی جی تبدیلی لیاؤں چس آئی ہے نا، ذرا مسجد چاہوں دا چس آوے، پتہ لگے اینا مجمع وائٹ شرٹ سارے پڑھنا آواز میرے تک آوے، علی جی دا بابا آئے تے زہرا جی دی ماں آئے، میرے وچ نانے نالے کھیڑدا حسین، بولو میرے وچ نانے نالے کھیڑ نہیں نہیں جڑے حسین نو جنت دا سردار من دینے اج بولنا زبان تو آواز نکلے، مل کے پڑھنا پیار نہ لوگی چھڑیاں مار لیندے نے، تسی زبان نہیں کھول سکتے کڈے کنجوس جے، مل کے پڑھو پیار نہ، میرے وچ نانے نالے کھیڑدا نہیں ہے نکر بول دی خدا واسطے سارے دی آواز نکلے، سارے بولو پترو فرنٹ والے ہو لال شرٹ اچھی پڑھنا، ہاں جی کھوتا کٹی تو اگے بہ گیا سارے پڑھنا مل کے، بیڑے وچ نانے نالے کھیڑ نے، میرے وچ نانے نالے کھیڑدا حسین، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، اے کوئی بھی بندہ پیسہ دے یہ یتیم خانے تے لگدا جڑا میں بنایا ہے، مینوں کوئی بندہ بھی تقریر چ پیسہ دیندا ہے تاڈی مان تو اوتھے لگ جاندی ہے، کیوں لگانا ہے؟ یتیمانہ پیار نبی نے کیتا ہے، تم ہی کریا کر، مل کے پیار نہ پڑھنا ہے، ضرور آ جاوے حسین میری اکھیاں دی، تاکہ لوگ پوری برکت برکت دسن کہ آل محمد والے اے بھی نے، مل کے پڑھنا حسین میری اکھیاں دے ٹھنڈ نال چین، مل کے حسین میری اکھیاں دے ٹھنڈ نال رب دی شان لگا مدنی دا کہنے، میں حسین وچوں میرے جو حسین، میں حسین وچوں میرے جو حسین، حسین دے دیوانے آندی برکی وچ لگی ہوئی لینے، میرے وچ نانے نالے کھیڑدا، اجے آواز نہیں حسین دا نام ساری مسجد چ گونجے، جدو نماز چ درود پڑھ دے تے ایتھے کیوں نہیں بولنا، میرے وچ نانے نالے، ہاں اللہ جاندا پڑھ پڑھ مولوی اچھی پڑھنا سب نے پڑھنا پیار نال، میرے وچ نانے نالے جڑے والے عرض کرنا چاہ رہے ہوں مسلمانوں، آل بیت دا ذکر خیر کردا ہوں اور آل نبی دی شان نہ بیان کروں، ایک کیویں ہو سکتا ہے؟ خاندان رسول دا تذکرہ کر جاؤں، آل نبی نو ماننے والوں، میرے نبی کریم دی آل دا اپنا دی گھر بننے والوں، آل محمد دا لڑ پکڑو، آل محمد دا دامن تھام لو، جدو عزیزان من حضرت نواز رسول ماننے والوں، خاندان رسول ماننے والوں، آؤ دراز کرنا چاہ رہا ہوں، ذرا نقشہ سمجھان چاہ رہا ہوں، جدو سیدیاں لاشاں میدان کربلا اندر پیان گیاں، ذرا غور کریا کرو، 10 محرم آ جائے، آل محمد دی شہادت دا درد اپنے گھر چ بچیاں چ بیٹھ کے تذکرہ کریا کرو، مینوں ذرا نقشہ سمجھان دی اجازت دتی جاوے، میں سمجھانا ہوں، جدو 10 محرم آوے تیرے گھر چ تیرا باپ مرے آوے، سال آ جاوے، عید دا دن ہوے، ساری برادری آتی ہے،
یار اج سال ہویا میرے ویر نو دنیا تو گیا بھی محلے دار بھی آدھے بھی میرا یار پہلا سال دنیا تے ہو گیا اللہ تو پیارا ہو گیا بھی تیرے گھر دا عالم ہوندا ہے اینے کلمے والے بیٹھے جے کدی سوچیا کر میں گھر دے اندر اپنے بچیاں نو کھول بٹھا کے 10 محرم دی رات کدی ناصر مدنی دے نصیحت دے عمل کری تصبر دی دنیا چ جائی جدوں آنا محمد دی لاش پئی ہوئے گی قاسم دی لاش پئی ہوئے گی میرے حسین دی لاش پئی ہوئے گی امام زین العابدین وہ رات کیویں گزاری ہوئے گی جدوں ابو دا ساتھ نیزے چڑھیا ہوئے گا تار کربلا کے پئیے لاشاں سیانیاں نہیں جا رہی سار نیزے چڑھ گئے سید دیاں لاشاں دی بے حرمتی ہو رہی ہے جنہیں دے نامی نے فرمایا وے میت دی نامی ادب کرنا وے جنازے دا ادب کرنا وے میت دا ادب کرنا وے انہوں ہاتھ آرام نہ لاؤنا وے پیار نہ انہوں غسل دینا وے جنہ دے نامی نے عام میت دا اتنا حیات دسیا وے اتنا تراؤں دسیا وے وہ دے نواسیا دیاں لاشاں دے گوڑے دڑائے جا رہے وے 10 محرم دی رات اے لفظ نہ کیا کر کہ مرما تو جان چھٹ گئی ہے حیا کر شرمانی چاہیے تے محال محمد نہ اتنا قوت ہے تو نہ 10 محرم لانگے نہیں جان چھٹ گئی ہے نانا حیا کر تینوں پتہ نہیں نبی دی یاد دا درد میں دس جاواں 10 محرم دی رات ہوئے جدوں لوکاں دیاں تیاں بہناں اجڑن خامد مر جاون میں ویکھیا پرا گل نہ لاوندے بہن اسی تیرے سر تے آؤ جدوں تی اجڑ جاوے باپ گل نہ لاوندے تیے اسی تیرے سر تے آؤ مگر کدی سید دیاں بیٹیاں نوں ویکھیا کر کدی سید دیاں تیاں نوں ویکھیا کر عرض کردا کدی سید دیاں تیاں نوں ویکھیا کر کدی حسین دی بیوی دا تذکرہ دل چ لیا کر جنے بزرگ رو رہے میں چاہنا جے نقشہ دس جاواں آل محمد ناسی کتنا درد رکھتے ہیں خاندان رسول دے گا مندر کتنے شریک آؤ اسی حسین دا درد اپنا درد مننے ہیں حسین دا غم اپنا غم مننے ہیں لوگوں تیریاں میریاں تیریاں بیواون تے برا گل نہ لاؤندے نہیں سر تے پیار دیندے نہیں ویکھے اینا جدوں بہنا بیوا ہون میرے برا سر تے پیار دیندے نہیں تیاں بیوا ہون باپ گل نہ لا لیندے نہیں مگر امام زین العابدین اپنی امی جان نو کہہ رہے ہیں امی جی کیوں روئیاں جڑے حسین دی بیوی ہے آدھی لوکاں دیاں جد اجڑن دیاں لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سونے رہنا پیکے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے سب پردیسی وطنی آئے تو ہی ویر موڑ مہارا آجا آجا میرے سونے ویرا تیرے بیٹھی بازاں مارا جدو سیدی تھی بے یارو مددگار کھڑی ہے کوئی ابو کفن دین والا نہیں کوئی برادہ کفن لے آن والا نہیں بہن زینب مجبور ہے بیڑیاں لگیاں نے کدی آل محمد دا درد رکھیا کر دے لندر خاندان رسول دا قافلہ لٹیا گیا ہے مہمان بنا کے ظالمان لٹ لیا میرے حسین نو دھوکے نہ لٹیا ہے مہمان بنا کے لٹیا ہے امام زین العابدین دے اپا جی کیوں روندیاں جے میرے پتر زین العابدین لوکاں دیاں بہناں گزرن بھرا گل نہ لاوندے نے اج ویکھ کربلا دی رات اندھیری ہے لاشاں بکھریاں پیاں نے خیمیاں دے اندر دیوے بجھے پے نے ظالماں نے امام زین العابدین نوں قیدی بنا لیا وے
سیدہ زینب بھی قیدی ہے، امام زین العابدین بھی قیدی بن گئے ہیں۔ میں تھے ایک جملہ کہاں ذرا سنیا جے، بازار جے امام زین العابدین نکل دے سن، جنی دیر زندہ رہنے کسے پوچھیا علی عابد تسی اکھاں جو ہاں سبحان دے رہندے جے، ہر ویلے روندے رہندے جے۔ امام زین العابدین دیاں اکھاں ڈر پئیاں، امام مسلمانوں شہید نے حسین شہید ہویا جد بڑا امام زین العابدین دیاں اکھاں ڈلیاں نے، کہندے نے او مینوں پوچھن والے ہو کہ حسین دا بچڑا کیوں روندا ہے؟ یعقوب نبی دا ایک بچڑیا سی 40 ورے بابا رویا، اکھاں دی بڑائی جاوے چٹیاں سفید اکھاں ہو گئیاں، 40 ورے نبی اج تو بعد ایک گل لکھ لو، نبی نو نبی نہ نہیں کہنا، نبی عیب تو بہت ہوندا ہے۔ اللہ نے لفظ سفید استعمال کیتا ہے کہ نبی دی آنکھاں سفید ہو گئیاں، بڑائی کم ہو گئی، کیونکہ پیغمبر عیب تو پاک ہوندا ہے، کالا ہونا عیب ہے، اللہ نبیاں چ عیب نہیں رہن دیندا۔ ساڈا اسلام تے کانے جانور دی قربانی قبول نہیں کردا، کانے جانور نو لگن نہیں دیندا، کانے نو نہیں لگن دینا۔ مسلمانوں ذرا توجہ میرے ول، جدوں جناب یعقوب نبی دا تذکرہ آ گیا وے، امام زین العابدین فرماندے نے او یعقوب نبی دا ایک وچھڑیا وے، تے 40 برے رویا وے، میں کیوں نہ رواں؟ میرے سامنے میرا خاندان لٹیا، میری آنکھاں دے سامنے میرے ابو دا کہندے نے کوفیا کوئی پتر کھڑا ہوئے جس پتر دے سامنے ابو دی لاش پئی ہوئے، میریاں لگیاں ہون سامنے دے چڑھیا ہوئے کربلا جاندا ہوئے، جدوں مسلمان انا للہ و انا الیہ راجعون، جدوں والے بیان دے نوکرو خاندان رسول ماننے والوں مطلوبات دے چہرے والے ماننے والوں کہندے نے میرا تے خاندان لٹیا گیا ہوئے۔ ذرا مسلمانوں جویں حضرت عبداللہ بن عمر نو کسے پوچھیا سی بیت اللہ چ مکھی مارنی جائز کہ نہیں، کہندے نے جا راکیا جتھے نبی دی ساری آل کٹ دتی، توجہ کرو گے جتھے نبی دی ساری آل، تھوڑی جی ساؤنڈ کھول کے چلا، جتنے سارے نبی دی آل حضور دی آل کٹی جاوی، لاہوریو برکی دے باسیوں بھی ذرا جواب دے آ جائے، اج تینوں تے 10 محرم حلیم تے نال لنگ جانا ہوئے، تینوں دے کور میں شور میں لنگ جانے نہیں۔ امام زین العابدین جتنی دیر زندہ رہے کسے مسکراتا نہیں ویکھیا ہو، او برکی چ 5 قتل ہون تے سارا خاندان لٹیا جاندا ہی۔ امام زین العابدین کہندے نے میں لوکاں روواں کیوں آ، میری آنکھاں دے سامنے میری پھپھی گیا سی، مینوں بھلنی نہیں تصویر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنی۔ وے قاسم اکبر تیرا چہرہ میرے نانا رسول نہ ملتا وی، مینوں بھلنی نہیں تصویر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنی، مینوں بھلنی نہیں تصویر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنے۔ انا للہ و انا الیہ راجعون، لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے بیٹے، میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا بیٹے، جن گندے دریائے سید ہویا سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شہر جوانا، بس کھیتی علی کی جڑے خیمے اجڑے پے نہیں، اگاں لگیاں نے صندوق لٹے جا رہے نہیں،
صدوقاں لٹتے پے میں مالو کی کرنا میں جہان لٹا کے جاری حال محمد دا جہان لٹیا پیا جڑے سید دے بچیاں دے اتنا کربلا جسروں میں آل محمد مظلوم منو خاندان رسول مظلوم منیا کر نبی دی آل مظلوم منیا کر انا للہ و انا الیہ راجعون جدوں مسلمانوں برکی دے باسی والے بیت دا ذکر خیر آیا نہیں تیرے سامنے نقشہ رکھ جانا نہیں امام مسلم دے بچیاں کتنا ظلم ہویا نہیں حسین دے بچیاں کتنا ظلم ہویا ہے سب پردیسی وطنی آئے تم ویر موڑ مہارا آجا میرے سونے امیرا تیرے بیٹھی والا مارا انا للہ و انا الیہ راجعون جدو میدان کربلا دا نقشہ میں سامنے رکھدا پیا ویں خاندان رسول دا تذکرہ کردا پیا ویں اسی آل بیت دے محبا مشتاق پروی صاحب نوں پوچھیا جے محرم چ گلی گلی اسی مسجد درس قرآن دینے ہوں ہر جمعے دے اندر موضوع ذکر حسین کرنے ہوں آل بیت دا در رکھ دے ہوں خاندان رسول دا در رکھ دے ہوں عزیزان من آل نبی ماننے والوں خاندان رسول ماننے والوں حضور دے نال محبت دا اظہار کرنے والوں کون کہتا ہے کہ حسین ابن علی لین واسطے کی گیا بھی حیا نہیں آندا آپ صحابی تے جرا نہیں ہو سکتی نبی دی آل تے جرا نہ کر حسین ابن علی تے جرا نہ کر حسین تے کربلا جان تے جرا نہ کر عزیزان من حسین دی سوچ تے جرا نہ کر جنوں نبی جنت دا سردار آ گئی جنوں نبی کندیاں تے لوڑیاں دے وی جنوں نبی زبان چساوے جدے ہونٹاں نوں نبی چومے جنوں نبی اپنی خوشبو کرے جنوں نبی اپنا پھول کرے جنوں نبی اپنا پھول کرے حسین نوں چومیا مینوں خوشبو ملدی ہے حسین نوں ویکھیا مینوں سکون ملدا وی اودا کٹنا اودے مانے تو کیویں برداشت ہوئے گا جو سید مدینے تو چلے آوی 18,000 خط آئے نہیں میرے امام 18,000 خط کوفیاں نے دے دے نہیں میرا امام گیا نہیں بلکہ بلایا گیا ہے میرا حسین مسافر نہیں میرا حسین مہمان نہیں 72 آدمیاں تے مشتمل قافلہ گیا ہے جدے چ بچے بھی شامل نہیں جدے چ انہوں محمد بھی شامل نہیں سید دا قافلہ چلے آئے میں مدینے جاواں اللہ تینوں ہی لے جائے تے مینوں ہی لے جائے میں مدینہ طیبہ جاواں عرض کرنا چاہ رہا ہوں میں مدینہ پاک جاواں ذرا نقشہ سمجھانا چاہ رہا ہوں جڑے میں مدینہ پاک جاواں حاجی صاحب عمرہ کرن جائیے جدوں مدینیوں نکلی لائے رستے چ مسجد میقات آندی میقات مسجد تو حرام بنی لائے جدوں گڈی چ بیٹھ جائیے گڈی دا ڈرائیور آندا حاجیو مدینہ تو رسول جدا ہو رہا ہے سلام پیش کر لو آخری بار درود پڑھ لو میں قسم کسی دی گل نہیں کرتا ممبر تے بیٹھا اپنی گل کرنی انج رونا ہوندا ہے جویں بندے دے کنٹرول چ نہیں ہوندا بے ساختہ بندہ رون لگ پیندا ہے حج یاراں نوں پوچھیا جے جڑے حج عمرہ کر کے آئے نہیں انہاں نوں پوچھیا جے مدینیوں نکلدے آ لوکی انج روندے جویں بچے روندے نہیں اکھاں چ آنسو آ جاندے نہیں پھر پتہ نہیں حضور دا شہر ویکھنا کہ نہیں حاجی صاحب اسی 8 دن مدینہ بزرگ ہو رہی ہے 8 دن مدینے رہی ہے 8 دن نہ نبی پاک نو ویکھیا وی نہ نبی دے یاراں نو ویکھیا وی نہ مدینے دی گلیاں جو حضور دی آل نو پھردا ویکھیا وی تے محبت عالم ہے انہاں گلیاں نو چھڈن نو جی نہیں کردا او حسین ہی جاندا وی جنے نانے دے قدماں تے لوڑیاں لگیاں وی نانے دے کندیاں تے لوڑیاں لگیاں وی نانا پاک دی گول تو دین سکھیا وی اپنے نانے نال آخری گلاں کیتیاں وی اپنے نانے دی چھاتی تے لیٹیا حسین نانے نال آخری کلام حسین کیتا وے آخری ملن حسین نے کیتا وے نانا رسول دے گلے لگے تے حسین مینوں ذرا پرکی والے دسو اسی 8 دن رہیے مدینہ چھڈنا محال ہوندا وے جنہاں نبی پاک دے نال بچپن گزاریا ہوئے جنہاں نانے دی گود کھیڈیا ہوئے انہاں مدینہ کیویں چھڈیا ہوئے گا جدوں دنیا چ پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ
کر کے جالی روزے والی کردی عرض سکینہ کملی والے آؤ چپ چلے آئے تیرا شہر مدینہ نانا جی حجال رسول جاری ہے ذرا لفظ سنیا جے مسلمانوں ان اللہ شالار کوئی پردیس نہ تھیوے اتے ککھ جنا تھی پارے جنو سیدہ کابلاؤ لاما شہید رحمان لاؤ شہید ملت نے لکھیا میں 72 آدمیاں تے مشتمل قافلہ چلے آئے مکہ مکرمہ پہنچے آئے بالخانہ استقبال ہوئے آئے کہنے نے کون حضرت عبداللہ ابن زبیر بھی یزید دی بیعت نہیں کی دی کہنے نے آقا بیعت اللہ چ ٹھہرو کوفے نہ جانو کوفے دے لوگاں وفا نہیں کرنی کہنے میں وعدہ کر لیا میں لا ایمان علی من لا عہد لہ خدا ایمان نہیں جدا وعدہ کوئی نہیں میں وعدہ کر لیا میں مدینہ پاک نہیں رہنا بیعت واسطے مجبور ہوواں گا مدینے دا امن برباد نہ ہوئے نانے دے شہر دا امن برباد نہ ہوئے جدو مکہ مکرمہ ارادہ دار کیتا تک رہ نہ جانو کوفے دے حالات دا پتہ لیا جائے امام مسلم تیار ہو گئے نہیں سفیر آل محمد نے جدو کربلا تو کوفے پہنچے نہیں 70,000 کوفی امام دا ساتھ دیتا اعلان کیتا نہیں آقا حسین نو خط لکھ دے ہو میرے حسین کربلا تو کوفے آ جاؤ نا جدو سید نو خط ملیا بھی 9 ذوالحج دا دینے امام مکہ مکرمہ تو چلے نہیں ادھر کون کہتا یزید بے خبر تھا خدا واسطے مولوی ہو نبی پاک دے منبر تے بیٹھے اودی یال تے دشمناں دا وفا نہ کر اودی یال تے دشمناں دا دفاع نہ کر تو نانا رسول دے منبر تے بیٹھنا وی خاندان رسول دا دفاع کر آل محمد دے چوکیداراں دا دفاع کر آل محمد دا وفا کر آل محمد دا دفاع کر حضرت مسلمانوں سرکار مدینہ نمانے والوں میں تیرے سامنے نقشہ رکھ دینا میں دسال محمد کی وفا میں جدو نواسا رسول کا قافلہ پہنچیا ہے یزید نے ابن زیاد کو گورنر بنایا ہے کہ کوفے دا گورنر نمان سے آبی رسول ہے اور نبی پاک دی آل تے سختی نہیں کرے گا انہیں اپنی آنکھاں رکھیا ہے نانا حسین کنا پیار کرتا ہے وہ مجھ سے حسین جڑ لیا بیعت اللہ ابن زیاد جڑے ابن زیاد کو گورنر بنایا بھی انہیں بھی اکیلا خط لیا سید ادھر امام مسلم کی گرفتاری دے آڈر نہیں چاہیے سی سب کو جاندا جائے امام زین العابدین نو میں پڑھیا نہیں امام صاحب نو کسے سوال کیتا ہے امام زین العابدین تسی کوفیاں دا سب تو بڑا قصور کی جان دے جے کہندے نے کوفیاں دا سب تو بڑا قصور ہے انہاں آل محمد کٹ دی وکھی پر نہ ساتھ دیتا نہ بولے نہ زبان کھولی نہ ہتھیار چکیا نہ میرے بابے دا ساتھ دیتا میاں جڑے کہندے سی مراں گے نال تیرے اجی انہاں بھی بازیاں ہاریاں میں دن راتی جو دس دے دید نو سی اجی انہاں بھی باریاں ماریاں میں نہیں جاتی اشنائی کولو فیض کسے نہ پایا کہ کرتے انگور چھڑایا ہر کچھا زہمایا ہونی چاہتی اشنائی کولو فیض کسے نہ پایا کہ کرتے انگور چھڑایا ہر کچھا زہمایا پر بے شرمی دے حلوے نالو ساگ سروں دا چنگا منافق یار دی یاری نالو ساتھ روتے دا چنگا ہونی جاندی برکی دے باسیو رام کا دوان والیو آجی عبدالعزیز صاحب مغل صاحب میں ایک جملہ پیش کرنا چاہ رہے ہیں آج پاکستان در تم یار بناویں تینو کوئی دھوکھا دے کار بلا کے تیرے بچڑے مروا دے تیری ہن کہڑے لفظاں یاد کر دیے انہاں یزیدیاں دا نام کی لواں انہاں کوفیاں دا نام کی لواں جنہاں نبی دی یار منگا کے ٹکڑے ٹکڑے کرا دتی لوکاں دیاں جادو جڑن دیاں ٹر جاندیاں نے پیکے
لوکاں دیاں جد اجڑن تھیاں مدینے تے سارا خاندان حسین لے آندا ہے لوکاں دیاں جد اجڑن تھیاں ٹر جادیاں نے ویکھے میں جڑی کس پاسے جاواں سورے رہنا پنگے جب امام مسلم دے دونوں شہزادیاں گرفتاری دے آرڈر دیتے گئے نے امام نے قاضی شرح قلمان چھوڑیے مدینہ پاک بھیجا جی دونوں شہزادے قافلے نہ چل نہیں سکے رات دا بکھا بی بی کون آخری باتاں نے بی بی کون میں بچیوں بولو کون جے آدھی بی بی بچیوں بولو درختیوں جنات اڑھاریے مسلمانوں آل محمد دا درد رکھیا کر اے لفظ نہ کیا کر کے آلے تشہیر درد رکھ دینی اسی نہیں رکھنا حیا کر جے وہ آلے نبی نہ پیار کر کیا ایدہ مانا تو چھڑنا میں اے چھڑ دے زد بازیاں حسین تیرا بھی ہے حسین میرا بھی ہے حسین کسے کی جگیر نہیں آل محمد کسے کی جگیر نہیں خاندان رسول نہ پیار ایمان سمجھ کے کر لوگاں دیاں جادو اجڑن دیاں اینے بیٹھے جے اپنی دیاں دے اجڑن دا ذکر تے یاد آؤندائی کبھی 10 محرم دی رات جڑی رات سیداں تے پئی کبھی اپنے بچیاں چ بیٹھ کے دسے آئی زینب دے رات کیویں گزری ہوئے گی آج سال جدوں زندہ لاندی امام دی پیر سویرے ویر نو گود رکھیا ہے رات سیدی تھی تے چوری اجڑ گئی خیمے اجڑ گئے علی دا باغ کٹیا گیا فاطمہ دا گلشن اجڑ گیا زینب دنیا چلو کلی رہ گئی سکینہ کلی رہ گئی خیمیاں دے وچ ہر طرف لاشاں دیاں ڈھیریاں میں 10 میرے دیرا کربلا دی 10 محرم دی رات سیداں تے کڈی اوکھی لگی ہوئے گی پانی نہیں ملیا ہوئے گا لاشاں بکھریاں ہون گیاں ایتھے میں ایک جملہ کہاں مسلمانوں جدوں رات تک کافی سا گزر گیا تے زینب باہر نکلی آندے نے میری پپو جی میرے ابو دی لاش کنے سیانو گیا سار دے نیزے چڑھے آئے خولی ابن یزید لے گیا میں آندی میں میرے بچیاں میرے ویر دی چھاتی میرے نانا رسول ورگی ہے میں حدیث پڑھیے حسین دی چھاتی نبی پاک دی چھاتی مبارک نہ ملتی ہے آدھی میں ویرا میرے دو ویری ایک دا نام حسن تجھے دا نام حسین حسن دا جیڑا نانے نہ ملتا ہی حسین دی چھاتی نانے نہ ملتی میں ویرا پہنا سیاں لیں دیئے پہنا نے لوڑیاں دیتیاں ہوندیاں تے نال کے دیاں لوکاں دیاں جادو اجڑن دیاں تر جادیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے بس کھیتی علی کی کٹ گئی بستی بس کھیتی میں ایک دن قرآن مجید دی تفسیر پڑھدا پیا سا میرے کیا جی عرب صاحب صالح نبی دا واقعہ آ گیا جنہ حضرت صالح علیہ السلام دی اٹھی دے قدم کٹے تے میں بڑا پیا جی صاحب بزرگوں تہاڈا نام کی سی حاجی اللہ دیتا صاحب جڑے والے میں اس صفحے تے پہنچیا سجنا میں ویکھیا صالح نبی دی اٹھنی دے جنہ قدم کٹے میں قرآن چ پڑھیا ہے انہاں تے عذاب الہی آیا اور میرے کلیجے نور پہ گیا آخر نبی دی آل دا محبا میں کیا مولا جنہ نبی دی اٹھنی دے قدم کٹے انہاں تے میرا عذاب آیا ہے انہاں یتیمیاں تے کوفیاں دا کی بنے گا جنہ نبی دی آل کھٹ دیتی ہونا کوفیاں دا کی بنے گا ذرا سوچو مسلمانوں
آلے بیت کا درد رکھیا کر محرم گزر جاتے نہیں کدی اپنے بچیاں آلے بیت کا تذکرہ سنایا کر شہداء کربلا دی مظلومیت سنایا کر کہ نبی دی یاد تے آنا سلام ہویا وے اللہ جانتا میں کئی مولوی اتوں تک ویکے آندے جی اللہ جانے تے وہ جانے ایتھے علامہ احسان 1987 چ شہید ہوئے نہیں اج تک احتجاج کرنا کہ علامہ تیرا قافلہ رکیا نہیں تیرے قاتل پکڑا گئے اج تک احتجاج کرنا مینوں دسو میرے سجنا کشمیر دے مظلوم یاد کر اج کنے دن ہو گئے جنہ کربلا ویکھنی کشمیر جا کے ویکھنا اوتے سجدہ تے 3 دن پانی بندے کربلا کشمیر وچ تیرے سامنے 1400 سال بعد پر فرق نہیں اوتھے کربلا کلمے والیاں نے بنائی سی ایتھے ہندوستان دے کافر مودی نے بنائی ہے بتاں دے پجاری نے بنائی ہے اج کشمیر دیاں بہناں دیاں عزتاں لٹیاں گئیاں بچے سین چ کھیڈ دے سیوا کراتے بھوکے پیاسے بلکدے مر گئے ماواں سینا چ پتر نپ لے جنہ ویڑیا چ پتر کھیڈ دے سی ماواں دے قبرستان بن گئے ماواں دے ویڑے پترا دے قبرستان بن گئے اج صاحب کشمیر دے مظلوماں دا کیا ذکر کراں مسلمانوں کرنا چاہ رہا نہیں آلے نبی ماننے والوں ذرا درد مندوں تیرے سامنے نقشہ رکھا کشمیر دا ذکر آ گیا ہے جب 40 دن ہو گئے پانی بنتے کھانا بنتے محاصرہ کوئی جنازہ لے کے باہر نہیں نکل سکتا کوئی مجبور دیا پانی نہیں پلا سکتا مسلمانوں جدوں ساری جماعت دا ہیرا کہتا دی کشمیر انہوں اسی گلا کرتے سن یہ کشمیر کشمیر لگے رہتے ہیں اج پورا پاکستان کشمیر کشمیر کر رہا ہے کشمیر کربلا کوئی جنازہ باہر نہیں نکل سکتا کوئی بیمار باہر نہیں آ سکتا مسلمانوں ذرا سوچو نا کنے دن ہو گئے اج مسلم خاندانوں کے گھر کی گزرتی ہوئے گی بارڈر والے مسلمانوں جا دیکھنا ذرا دھیان نہ غور کر اج نقشہ دسا مسلمانوں میرے بھائی متی اللہ خان صاحب اللہ عمر چ برکت فرمائے ذرا گل سنیا جے اللہ جاندا مفتی صاحب تے متی اللہ خان صاحب کٹے حج تے گئے نہیں نبی دا نوکر بن کے گیا نہیں خاندان رسول دا چوکیدار بن کے گئے نہیں دونوں حج بن کے آئے نہیں اللہ رسول دا نبی دار ویکھ کے آئے نہیں مدینے والے دی چوکیداری کر کے آئے نہیں خاتم النبی دار ویکھ کے آئے نہیں ختم نبوت دے تاجدار دا گھر ویکھ کے آئے نہیں فاطمہ دا بابا ویکھ کے آئے نہیں حسین دے نانے دا روزہ ویکھ کے آئے نہیں زہرا دے بابے دا روزہ ویکھ کے آئے نہیں میں ضرور کرنا نہیں اللہ جانتا ہے جڑے بندے مدینے جاندے نہیں متی اللہ خان صاحب کیا قسمت والے لوگ ہون گے جڑے مکہ مدینہ پاک دیاں زیارتاں کرن جاندے نہیں کسے غیر مسلم نوں ضرورت نہیں مکہ مدینہ چلا جاوے اوتھے صرف نبی دا غلام ہی جا سکتا ہے عرض کرنا چاہ رہے ہیں ذرا مسلمانوں جنوال بیت دا ذکر آوی خاندان رسول دا ذکر آوے ذرا دھیان کرے آجے عرض کرتا پہ میں ٹار کر لگایا دی 1 گھنٹہ ہو گیا اجازت جاواں گا ذرا بات سنوا لیے آل نبی ماننے والوں جڑے سید آدیاں دا ذکر ہے انشاءاللہ 10-15 دن لنگ دینی حاجی صاحب نو میں ٹائم دواں گا بلکہ پورا واقعہ کربلا بیان ہوئے گا انشاءاللہ اج میں صرف تیرے سامنے صرف مظلومیت رکھی گئی کہ سید دے بچیاں دے کنا ضروری دونوں شہادیاں نو گرفتار کر لیا بی بی کر لے گی بے بچیوں کون بی بی کی پوچھنی یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے دونوں بچیاں نو ملایا دلایا بی بی نے پیار دیتا ہے ہار سٹیا ہے تسی جان دے جے بچہ گواچا ہوئے جنیاں مرضی چیزاں کھلائیے آخر تے آندا ابو جی امی جی آئے ابو جی
مگر مسلم دے بچے نہیں جدو دوستا بیدار ہوئے نہیں مسلمانوں عرض کرنا چاہ رہا نہیں ہاں دے ابو جی حارس اٹھیا میرے گھر کے شور کا دائے ویکھیا سورتا سونیاں نہیں حارس نے تلوار پکڑی تھپڑ ماریا بی بی آندی ارے سید ہے قرآن نے پڑھیا کلا اصابکم علیہ اجرن الا المودۃ بالقربا میری اللہ پیار کرنا بھی میرے قریبیاں نو پیار کرنا وے حیا کر وے جدا کلمہ پڑھنا وے اس نبی دی یار لا دی وے حیا کر آندی ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورتو زمین پر نہ گھرا ایتھے ملے جے کوئی یتیم نو چنڈ ماری سارے گل پہ جان گے حیا کر یتیم تے ظلم نہ کر مسلمانوں حارث صاحب میرے بھائی مسلمان صاحب کیا منظر ہوئے گا اس آل محمد گرانے دا آدھی ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورتو زمین پر نہ گرا بس بس نمی شہمی جاتی ہے وہ دیکھ مجھے بار تم غمگین نظر آتی ہے جدو دونوں شہزادیاں پکڑے آئے بڑا کہتا کیا کریں گا کہتا سر اتارا گا ابن زیاد کو لے کے جاواں گا کہتا ایک میری خاص منی مینوں نہ ماری پہلے میرے ویر نوں نہ ماری پہلے میرے دیوار کری میں تو ننے ویر دا لاشا ویکھیا نہیں جانوں اج ہاتھ جوڑاں گا اپنے وڈیاں ویراں نوں سلوک کریا جے وڈے بڑا سکول چھڑ کے بڑا پال لیندے جے وڈے بڑا یتیم پال لیندے جے ماسٹر گھر آندا ہیڈ ماسٹر پتر سکول نہیں آندا ماسٹر جی ساڈا پوفا ہو گیا ہے میری ماں دی پتر سکول چھڑ دے اپنے چھوٹے یتیم بڑا پال لے میں ہاتھ جوڑاں گا وڈا بڑا پترا نوں پتر بنا کے پالدا جے وڈا بڑا جوانی چ ویراؤ تیرے تے اپنی تلیم قربان کر دے اپنی جوانی قربان کر کے بھراواں نوں سٹینڈ کر لے بھراواں نوں جناب دی تلیم دے تے یتیموں جوان ہو کے وڈے بھرا تے بوئے تے سلوک کریا کرو رات دے اندھیرے چ 2 لکھ لایا کرو لے ہو میرے ویراؤ جے سانوں پیو بن کے وکھائے اسی پتر بن کے وکھا دتا جے اپنی تلیم چھڑ کے اپنے فیوچر کو تباہ کر کے سانو بنایا تے اج اسی بھی پتر بن کے وکھا دتا اللہ جاندا وڈے برا قربانیاں دے دیندے نہیں چھوٹیاں تے اپنی جائیداداں مار دیندے نہیں وڈیاں بھراواں نوں باپ سمجھیا کر چھوٹیاں نوں پتر سمجھیا کر جڑے میں نقشہ تیرے رکھا بڑا کہندا ننیا ویراؤ ابو نہیں ملا سکدا پر میرے گلے لگ جاؤ آ میں تینوں ابو والا پیار دیواں ویر ویران دے مینوں دسو سجنو اے شعر پڑھن دا مینوں دنیا وچ لوکو کیوں نہ سنور آوے جدوں برا دے گلے نال ویر لگائے گا اج برا دے گلے لگ دے نہیں اج برا نال سلام نہیں لیندے اج برا دے بوئے تے نہیں جاندے آندے لے او ویر حوالے رب دے میلے 4 دناں دے ویر ویران دے کردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سیا دے تاج محمد ماواں ٹھڈیاں چھاواں او لے ویر حوالے رب دے لبی پئی جدائی انا للہ و انا الیہ راجعون جدوں یتیماں دے ظلم ہویا وی انہاں شہادیاں شہید کرتا قاضی نہیں اس نبی دی اولاد جنہیں یتیماں تے رحم کھاتا وی ابو دی لاش ویکھن دی اجازت دتی جائے مرونا ظالماں وی یتیماں تے رحم نہ کھاتا امام مسلم دی لاش نو بچیاں نو ویکھن دی اجازت نہیں دتی انا للہ و انا الیہ راجعون اج میں سوال کراں گا مسلمانوں دنیا دے اندر کلا ہاتھ تو نہیں سکدا جے سجا کھبے نوروں دار او ویرا باج
جے محمد بخشا کون کسے نو روندا اتھے چن منور سوندا دیندے قبری پا اتھے رڈیاں ہون سہاگنا اجے منو نی لٹھا چا اتھے گانے بنن والیاں مارن رو دا جدو مسلمانوں یتیماں دی بات آئی میں پاکستان دے چاچے بڑے ویکھے نے جڑے ٹونگ نچاتے نہیں یتیم بتیجیاں دے سر تے ہاتھ رکھ کے آندے برادری چ بلے بلے لی اسی تاڈے سر تے آؤ پھر حاجی صاحب میں ویکھیا یتیم بتیجے جوان ہو کے بڈھے ہو جاتے کوئی رشتہ پوچھن نہیں آوندا بڑا دیاں تیاں یتیم رل جاندیاں لوکاں دے بوئے آندے کوئی رشتے پوچھن نہیں آوندا لوکاں دیاں او لوکو تو تے زندہ ہے تے اج یتیم پانجیاں بتیجیاں دا حال نہیں پوچھدا کربلا وچ لوکاں دیاں جد گزرن دیاں ٹر جاندیاں نے بیٹے میں جڑی کس پاسے جاواں سوئے رہنا بیٹے الحمدللہ رب العالمین واللہ اکبر المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا حل المشکلات اللہ سب کی مشکلیں آسان فرما ڈاکٹر صاحب